بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ بلا تاخیر ہمارے دلوں کی دھڑکن محبوب عوام، خطیب پاکستان، فصیح اللسان، بلبل قرآن، جناب محترم حضرت مولانا قاری محمد بنیامین عابد صاحب کی خدمت عالیہ میں التماس کرتا ہوں وہ قرآن و سنت کی روشنی سے ہمارے قلوب و اذہان کو منور فرمائیں۔ جناب محترم قاری محمد بنیامین عابد صاحب۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدا۔ الحمدللہ علی نعمہ الظاہرۃ والباطنۃ قدیما وحدیثا، والصلاة والسلام على نبيه ورسوله محمد وآله وصحبه الذين صاروا في نصرة دينه سيرا حسيسا، وعلى أتباعهم الذين ورثوا علمهم، العلماء ورثة الأنبياء، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، نحن نقص عليك نبأهم بالحق، إنهم فتية آمنوا بربهم وزدناهم هدى، وربطنا على قلوبهم إذ قاموا فقالوا ربنا رب السماوات والأرض لن ندعو من دونه إلها لقد قلنا إذا شططا، دنوں کو روشن راتاں ہیں، کڈا صاف کردار نبی دا، میاں عبد تیرا رب رکھا، تو کر اعتبار نبی دا، تے سارے جگ وچ چمکا ماردا ہے، ہر ہر لشکار نبی دا، تے اس دل نو چیر کے سٹ دئیے جد وچ نہیں پیار نبی دا۔ لغت عربی دے اندر جڑا بچہ بالکل چھوٹا ہوئے انہوں والدن کہندے نے، تے جدوں بچہ چلن پھرن جوگا ہو جائے تے پھر انہوں طفلن کہندے نے،
تو جدوں بچہ کم کاج کرن دے قابل ہو جائے، ماں کہے بیٹا مینوں فلاں چیز دکان تو لیا دے، والد کہے بیٹا مینوں پانی دا گلاس پیا، جدوں بیٹا اس قابل ہو جائے تے اس وقت پھر اس بچے نوں غلام کہندے نے۔ تے جدوں شہر جوانی دی دہلیز تے قدم رکھ لبے پھر انہوں شابن کہندے نے۔ تے جدوں مکمل جوان ہو جائے پھر انہوں فتان کہندے نے، یعنی مکمل جوانی والا۔ اور انسان دی زندگی دا سب تو گولڈن اور سب تو جڑا حسین حصہ ہے وہ جوانی والا ہی حصہ ہے۔ وقت جوانی جنہ خوبصورت ہے اونا ہی جوانی دا اے حصہ خطرناک بھی ہے۔ بڑے بڑے نوجوان ایسے نے جڑے جوانی دے وقت بے راہ روی دا شکار ہو گئے اور کافر بن کے مرے، اور چند نوجوان ایسے بھی نے کہ جڑے جوانی دے وقت اللہ دے دین وال آئے اور اللہ دے ولی بن کے دنیا تو گئے۔ دعا کرو اللہ پاک اج امت مسلمہ دے نوجواناں نوں بھی جوانی صحیح طریقے نال گزارن دی توفیق عطا فرمائے۔ کسی فارسی دے شاعر نے آکھیا ہے کہ در جوانی توبہ کردن شیوائے پیغمبری، جوانی دے وقت توبہ کرنا اور اپنے آپ نو برائی تو بچا لینا اللہ دی رحمت نال اے تے نبیاں دا شیوا ہے۔ دور حاضر دے اندر کافر جتنا زور نوجواناں نو برباد کرن تے لگا رہا ہے کسی ہور کام تے نہیں لگا رہا۔ 18,000 چینل اس وقت پوری دنیا تے چل رہے نے جنہ دا مین پوائنٹ تے مقصد صرف مسلمان نوجوانہ دی بربادی ہے۔ اور بے شمار ایپس، ٹک ٹاک ہے، فیس بک ہے، یوٹیوب ہے، گوگل ہے، واٹس ایپ ہے، میسنجر ہے، انسٹاگرام ہے، بے شمار ایپس موجود نے۔ میں نے ایک نوجوان ملیا 13-14 کلاساں پڑھیا آیا، میں نے پوچھا ہن اگے فیوچر دے اندر مستقبل دے اندر کی تیرا پروگرام ہے؟ وہ کہنے لگا جی میں ہن 2 سال دے وزٹ ویزے تے آسٹریلیا جا رہا۔ میں کہا بھی 2 سال آسٹریلیا جانا ہے کسی کام نہیں جانا ہے؟ کہا نہیں جی سیر کرن جانا، گھومن پھرن جانا۔ کمال 2 سال لی تو اتھے گھومنا پھرنا ہے، وہ 2 سال دا اتھوں دا خرچہ، 2 سال جتھے رہنا ہے، وہ مکان دا کرایہ، آن جان دی ٹکٹ، یہ کنے دینی؟ انہیں پھر کسی ڈگری دا نام لیا، کہنا جڑا وہ نوجوان ڈگری کر لینا ہے نا انہوں آسٹریلین گورنمنٹ 2 سال دا وزٹ ویزا دے دیئے کہ ساڑھے ملک آؤ 2 سال رہو واپس جاؤ موج کرو۔ میں سوچیا بھی دیکھو گورا کڈا سیاڑا ہے، ہن جڑا نوجوان 13-14 کلاساں پڑھی بیٹھا ہے دا مطلب بڑا ایکٹیو نوجوان ہے، آنے والے وقت اندر ملک واسطے، قوم واسطے، ملت واسطے، دین واسطے، اسلام واسطے کچھ کرے گا۔
لیکن انہاں جدے نوجوان نو ٹائم نالی 2 سال دا ویزا دیتا ہے ساڑھے ملک آوے 2 سال گوریاں میمہ ویکھے واپس جائے نہ ایمان رہ جائے گا نہ تعلیم رہ جائے گی کورا کرارا ہو کے واپس اور ایسے 20 ہاتھ کنڈے جنہ دا مین مقصد صرف نوجوانہ دی بربادی اور کسی حد تک وہ کامیابی ہو گئے ساڑھے نوجوانہ نو برباد کرن اندر میرے اتے اور میرے جیسے علماء کرام اتے اس وقت ذمہ داری عائد ہے کہ انہاں نوجوانہ دی اصلاح کری اگر اسی آج انہاں دی اصلاح نہ کر سکے تیان آلے وقت اندر اے نہ سمجھیا جے کہ ساڑھے ملک چ کافر آ کے سانو مارے گا او دے چینی ہمت طاقت نہیں کہ ساڑھے ملک والے میڑی آنکھ بھی کر جائے لیکن آن والے وقت اندر اگر اسی انہاں نوجوانہ دی اصلاح نہ کیتی تے نوجوان ہی سانو مار دے تے کو ضروری نہیں کہ مارنا گولیاں نالی ہوندہ ہے بندہ گلہ نال بھی کسی نو مار لیندہ ہے مسلمانہ دے کارچ جام کے وڈا ہو کے جو لڑکا اپنی مسجد دے کاری صاحب نو پوچھے مولانا بتائیں دین میں داڑھی ہے یا داڑھی میں دین ہے اگر بندہ شادی پہ میوزک سن لے تو کون سا گناہ کر لیا کوئی 2-4 ٹھمکے لگ جان کیڑا موری صاحب گناہ ہو گیا ایڈا خوشک تسی دین چکی پھر دے جے دسو گا جدوں گھر دے جمے جم کے مسلمانہ دے پتر سانو انج کہن گے تے دسو اسی مرنا نہیں تے اور کی میرا جسم میری مرضی مرد 4 شادیاں کر سکتا ہے تو میں عورت کیوں نہیں کر سکتی جدو مسلمانہ دے گھر پیدا ہونے والیاں بچیاں اٹھ کے انج دے روڑا تے سوال کرنے گیا تے دسو گا پھلا مسلمان جیندے رہن اسی تے جیندے ہی مر جا اس لیے دور حاضر کی سب سے بڑی ضرورت یہ ہے سب سے بڑا تقاضا یہ ہے کہ نوجوانوں کی اصلاح کی جائے چاہے جس طرح بھی کرنی چاہیے کسی نے چاہ دی پیالی تے بھی دین سنانا پہ تو سناؤ انہاں نوجوانوں نو بلاؤ انہاں نو سمجھاؤ تسی کیڑے پاسے ٹر گئے ہو تسی ہے کی سو نوجوانوں یاد رکھو اسلام کی تاریخ میں اگر سب سے زیادہ کسی نے کام کیا ہے تو نوجوانوں نے کیا ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جب حلقہ بگوش اسلام ہوئے تو عمر 37 سال حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے کلمہ پڑھیا عمر 29 سال حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے کلمہ پڑھیا عمر 24 سال حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ نبی کریم علیہ السلام کے اعلان نبوت کے وقت عمر 13 سال سیدنا حضرت زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ نے کلمہ پڑھیا عمر 17 سال حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ نے کلمہ پڑھیا عمر 18 سال حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ قرآن دے حافظ قاری مفسر عالم عمر 12 سال سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ 2210 احادیث زبانی یاد عمر 18 سال حضرت عمر بن سلمہ پورے پنڈ وچوں سب تو سونا قرآن پڑھنا جان دے عمر 6 سال ساڑھے 6 سال دے باڑا نو موٹو پترو تے بھیم تو علاوہ کام ہی کوئی نہیں جوانہ نو ارتقل لے ڈبیا باڑا نو بھیم لے ڈبیا پلے ساڑھے کیے جڑے بابے بوبے رہ گئے ہو کہ دل بیٹھے رہی دے قوم تے ساری ادھر لگی ترقی کنے کرنی کافرانو کنے للکارنا ہے میرے محترم بھائیو او نوجوان جنہ زمانے دی ہک تے چڑھ کے اللہ دا دین سنایا او کوئی ہور شیعہ سان وہ کوئی ہور لوگ سان کدی ویلے بے کہ اپنی تاریخ تے پڑھیا کر سوچیا تے کر کہ تیرے وڈے کی سڑ تے تو کی بڑیا پھر
کتھوں عرب دے علاقے چو نکلیا، نہ دن ویکھیا نہ رات ویکھیا، نہ اندھیرا دیکھیا نہ سویرا ویکھیا، ہاتھ تلوار پکڑ کے دوڑدا جنگاں لڑدا ہے تیرے ملتان آ کے پہنچیا۔ کون؟ محمد بن قاسم، عمر 17 سال۔ 17.5 سال دے منڈیاں دے ہاتھ وچ چھتر نال وڈے موبائل ہوندے نے، تے شام نو پارکاں دے وچ لتاں تاں کر کے سر تھلے کر کے ٹک ٹاک بنا دے پھردے نے، جویں ساری ترقی پئی دے وچ انج ترقی نہیں ہوندی، انج ہیٹھلی ہوتا تے اتلی ہیٹھا ہو سکدی ہے، ترقی نہیں ہوندی۔ جنہ ترقیاں کیتیاں وہ ہور سن، جنہ زمانے تے اپنے نقشے پا چھوڑے وہ ہور سن۔ آؤ تھوڑی دیر واسطے تانوں تواڈے بڑیاں دا تعارف کرواواں، تانوں وکھاواں کہ نوجوان ہوندے کیویں نے۔ اللہ سبحانہ و تعالی دی بارگاہ اندر دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میری سمیت سانو سارے نوں دے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر دے، چاند نوجوانہ دا تذکرہ، پہلے ایک جوان دا تذکرہ اللہ دے قرآن جو سنو۔ ایسا جوان جس جوان دی ساری قوم مشرک ہے، ایسا جوان جس جوان دی ساری برادری کافر ہے، بتاں دی پوجا کرنے والی پوری قوم، ہر قوم نے، ہر قبیلے نے، ہر گھر نے اپنا وکھرا رب تے بت بنایا ہے۔ کوئی بت بارشاں دین والا، کوئی دھیاں دین والا، کوئی پتر دین والا، کوئی مشکل کشائی کرنے والا، کوئی حاجت روائی کرنے والا، کوئی جناب فتح دین والا۔ اللہ اکبر، اللہ کسے بت دے 2 ہاتھ بنائے، کسے دے 4 ہاتھ بنائے، کسے دے 2 منہ بنائے، کسے دے 8 منہ بنائے، کسی جناب کوئی بت سونے دا، کوئی بت جناب پتھر دا، کوئی بت جناب مٹی دا، کوئی بت لکڑی دا بنایا۔ کسی بت دے اگے جناب کھیر رکھیے، کسی اگے حلوہ رکھیا، کسی اگے بوندی بدانا، کسی اگے جناب پتاسیاں دیاں تھاڑیاں بھر کے رکھیاں نے۔ ایک نوجوان آیا، اس نوجوان نے آکے جناب قدم رکھیا انہاں دے رب واڑے دے اندر۔ بعد قدم رکھن دی دیرے نوجوان نے پڑھ کے نہ دے معبودان نے باطلا دے چھوٹے لا دیتے تے موچے پا دیتے۔ کسی بت دی لات توڑ دی، کسی دی باں توڑ دی، کسی نو لولا کرتا، کسی نو لنگڑا کرتا، کسی نو کانا کرتا۔ تے جناب آئی تئی پھیر کے نہ دی تے نوجوان اپنے گھر پہنچیا، آرام نہ جا کے بستر جو تلات رکھ کے آرام کردہ پیا ہے۔ یہ سارے مشرک پاپی تے کافر بتاں دے پجاری واپس آئے اپنے رب باڑے دے اندر۔ تے جدو اندر بڑے نے تے کی ویکھیا سارا کچھ یوتاں دے ٹھاویا پیا ہے۔ تے کھڑے ہو کے اپنے انہاں لولیاں لگڑیاں بتاں دے کوڑ کی کہندے نے، قالوا من فعلہا بِآلِهَتِنَا إِنَّهُ لَمِنَ الظَّالِمِينَ۔ بڑا کو بے درد پہ آئے، بڑا کو بے کرک پہ آئے،
जिन्हों साडिया रब्बा ते दरा जिन्ना भी रहम ते तरस नहीं आया फड़ के लत्तां बावां तोड़ के रख दित्तियां ने। फिर सोचण लग पै कौन है इंज करन वाला, साडे अंदर ते जुरतां कोई नहीं, असी ते डरदे बड़े हां, असी ते इन्हां दे सामने उच्ची बोलदे कोई नहीं, असी ते डरदे बड़े हां। ओ कौन है जिहड़ा नहीं डरदा, ओ कौन है जिहड़ा नहीं झुकदा, ओ कौन है जिहड़ा इन्हां नूं नहीं मनदा, ओ कौन है जिहड़ा इन्हां दी परवाह नहीं करदा, ओ कौन जिहड़ा पत्थरां तो नहीं डरदा, ओ कौन जिहड़ा टालियां तो नहीं डरदा, ओ कौन जिहड़ा बेरियां तो नहीं डरदा, ओ कौन जिहड़ा मिट्टी दीयां ढेरियां तो नहीं डरदा। फिर सारे इकट्ठे होके एक नतीजे ते पहुंचे, एक नाम ज़बान तो लिया, जवान दा की कहंदे ने, कालू समिअना फतन यज़कुरुहुम युकालु लहू इब्राहीम। एक नौजवान दा कम है जिदा नाम की है, बोलो चस नहीं आ गई जवानी चढ़न दी, लुत्फ नहीं आ गया जवानी चढ़न दा, ठठ नहीं आ गया जवान होने दा, पता नहीं लग गया भी कोई जवान जवानी चढ़िया है। और बंदा जवानी है जो चढ़े के काफरां दी ऐसी तैसी हो जाए, और बंदा जवानी है जो चढ़े के माबूदा ने बातला देवाना दे अंदर जलजला तारी हो जाए, जवानी है नो कहंदे। ते जिहड़ा अजकल दा जवान चुकी फिरदा ओ कादी जवानी। अल्लाह अल्लाह अज दे नौजवानां नूं अल्लाह पाक तौहीद वाला बना दे। उची आमीन आखो। जवानो तौहीद परस्त बन जाओ, गैरतमंद जवान हो, ये हिम्मत वाला जवान हो, ये शर्म ते बरम वाला जवान हो, ये जड़ा तौहीद वाला है ते जेदे दामन विच तौहीद कोई नहीं, वो जवान गैरतमंद नहीं। और मैं उस जवान नूं किवें गैरतमंद मन्ना कि जिहदियां धीआं भैणां जाके कबरां ते नराते कट्टण, मैं किवें मन्ना कि वो जवान गैरतमंद है? वो कदी गैरतमंद नहीं हो सकता। अल्लाह अकबर, अल्लाह तवज्जो करना, कदरात तेजी वकार गौर कर दे जाना दराओ। आओ जरा होर नौजवानों की गल सुनो। इधर वेखो नौजवान, अल्लाह अल्लाह इस जनाब अमीर दे बेटे नौजवान, ये जनाब अमीर दादे अज जनाब साडे जिड्डा तगड़ा घर होवे, तगड़े घरां दे नौजवानों दे शौक पुठे ने, किसी ने कुत्ते पाले ने, किसी ने कुकड़ पाले ने, लेकिन इन्हां नौजवानों तो सदके जावा, ये सारे दौलतमंद नौजवान, ये सारे जनाब अमीर घरां दे बेटे, वही वजीर दा बेटा, कुमशीर दा बेटा, वही वजीर मुमलकत दा बेटा, सारे नौजवान ते इकट्ठे होके रल के बैठने एक मुकाम ते। अज दा जवान शराब ते इकट्ठा हुंदा है, अज दा जवान जिना दी महफिल ते इकट्ठा हुंदा है, अज दा जवान शराब दी महफिल ते जुड़ के बहिंदा है, अज दा जवान बुढ़ाई दी महफिल ते जुड़ के बहिंदा है। लेकिन मैं कुर्बान जावां इन्हां नौजवानां तो जेड़े नौजवान अल्लाह दी तौहीद उत्ते जुड़ के बैठे ने, आपस अंदर जुड़ के गल्लां किवें दियां करदे ने, तराने किवें दे पढ़दे ने, एक दूसरे नाल गुफ्तगू किवें दी करदे ने, हो ही नहीं सकदा। अज चार जवान रल के बैठ जान ते मामा भैणां दियां गालां ना कड्डण, हो ही नहीं सकदा। अज 6-7 नौजवान रल के बैठ जान, किसी दी धी भैण दी गल ना करन, हो ही नहीं सकदा। लेकिन ऐ वेख नौजवान रल के बैठे ने, तराना की जवानां दा, नगमा की जवानां दा, स्लोगन की नौजवानां दा, की पढ़दे ने। अल्लाह पाक ने नाम दे तराने दा कुरान बना दिता है। फरमाया नहनु नक़ुस्सु अलैका नबअहुम बिल हक़ इन्नहुम फित्यतुन आमनु बिरब्बिहिम वज़िदनाहुम हुदा वरबतना
على قلوبهم إذ قاموا فقالوا ربنا رب السماوات والأرض لن ندعو من دونه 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 إلها لقد قلنا إذا شططا ترانہ جوانا دا لن ندعو ہے نوجوانا دا ترانہ دے اے نوجوانا دا نغمہ دے آج دے نوجوانا دا حال نہیں آنکھوں آنکھوں میں اشارے ہو گئے تم ہمارے ہم تمہارے ہو گئے گدیاں گدیاں گلاں گندے گندے جملے گدیاں گدیاں گالاں گندے گندے اشارے گندے گندے انداز گدیاں گدیاں حرکتاں اور اس دور دا جوان کی کہہ رہے ہیں لن ندعو من دونی لن ندعو مانا کیے اوہ جوانو اوہ بیلیو جوانو دوستو سجنو متروں گل سن لو اے سارے اس گل تے ڈٹ جاؤ پکے ہو جاؤ کٹ جانا ہے مر جانا ہے کنبہ قبیلہ برابری جتا ٹولا سب کچھ چھڑ دینا ہے پر اللہ پاک دا دامن چھڑنا اللہ اللہ اے جے جوانا دا جناب ترجماتی امداد اللہ اللہ تے آپ انج کر لینے ترجمہ لن ندعو من دونی ایدہ ترجمہ انج کر لینے شارگ تو نیڑے اللہ سانو سمجھینا تو کلا نعرہ تکبیر نعرہ تکبیر شان رب العالمین خطیب پاکستان کاری بنیامین عابد صاحب اللہ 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 شارگ تو نیڑے اللہ سانو سمجھینا تو کلا شارگ تو نیڑے اللہ سانو سمجھینا تو کلا خالق مالک رازق جگدا اس دی شان بلند دنیا دا درہ درائیو دی مٹھی دے وچ بند اسی عابدیوں معبودے اسی ساجدیوں مسجودے ساڑھا اس بن کوئی نہیں واللہ سانو سمجھینا تو کلا اللہ کو اکبر اللہ توجہ کرنا قدرات تیزی وقار غور کر دے جانا دراؤ اے ترانہ ہونا چاہیے جوانا دا اے امداد ہونا چاہیے جوانا دا ایک اور جملہ سن لو محبت والا ساڑی اللہ نال پریتے ساڑا مسلک اہل حدیث ہے اچھی آنکھو سبحان اللہ اللہ دے فضل و کرم نال سانو اپنے مسلک تے فخر ہے سانو اپنے مسلک تے نادے کراچی سے لے کر پشاور تک ہمیں لاکھ تمہیں برائیاں نظر آئیں گی لیکن اللہ کے فضل سے نہ قبر پر بیٹھنے والا اہل حدیث نظر آئے گا نہ قبر پر سجدہ کرنے والا اہل حدیث نظر آئے گا نعرہ تکبیر ایمانی جرے کے ساتھ جواب دے نعرہ تکبیر ترجمان مسلک اہل حدیث کاری بنیامین عابد صاحب اللہ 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 میں قربان جاواں توجہ کرنا خدرات تیزی وقار ساڑی اللہ نال پریتے ساڑا مسلک اہل حدیث ساڑا مسلک اہل حدیث ساڑی انشاء اللہ جیتے ساڑی انشاء اللہ جیتے ساڑا ورد ہے حسبون اللہ سانو سمجھینا تو کلا
اللہ اکبر اللہ میں قربان جاواں توجہ کرنا حضرات تیزی وقار غور کر دے جانا درا میں جنہ باتاں دا ذکر پیا کرنا آپ تینوں ایک ہور جوان وکھاواں ایڈا سونا جوان ایڈا تو کہدا سونا ہے تو کہدا سونا ہے ماڑیاں جے گلاں تیریاں لال ہو گئیاں تو سمجھنا میں پتہ نہیں کی شے چار کڑیاں دے فون آ جان تے تو سمجھنا میں خرے حسن دا بادشاہ بن گیا اج مر گیا کل تیریاں گلاں کیڑیاں کھا لینیاں تیرے پلے کیے ادھر ویکھ سونا اللہ اللہ میں قربان جاواں اینو کہندے نے سونا نوجوان کیویں دا سونا ہے اندر بھی سونا تے باہر بھی اندر بھی سونا تے باہر بھی سونا اس نوجوان دا اللہ اللہ تے نام جناب یوسف علیہ السلام اللہ دے برگزیدہ تے پیارے پیغمبر نبی ویسی سونا ہوندا ہے ایک نبی اللہ دا وہ تو خوبصورت ہے وہ تو آپ نبی باپ نبی دادا نبی پردادا نبی حسن در حسن جناب یوسف علیہ السلام دا اللہ باپ دی گوچ نکلے تے کنویں وچ چلے گئے کنویں چ نکلے تے مصر دی منڈی وچ چلے گئے مصر دی منڈی چ نکلے تے مصر دے محلات اندر چلے گئے جوانیاں چڑھے جناب دے یوسف علیہ السلام خوبصورت بڑے تے سونے بڑے جنہ محلات وچ رہندے نے ان محلات دی ایک عورت ہی آپ دے حسن دی اسیر بن گئی اور جناب ڈورے ڈالنے شروع کر دیتے ایک دن موقع پاک دروازے نو بند کیتا تے جناب یوسف نو کہن لگی ہئی تلک میرے ول تک ہئی تلک میری جوانی تک ہئی تلک میرا جمال تک ہئی تلک میرا شباب تک نہ اللہ اللہ کہے زلیخا یوسف میاں تے سانو پیار تہاڈا یوسف کہے زلیخا تائی سانو پیار اللہ دا کہے زلیخا یوسف میاں تیرے دند چمبے دیاں کلیاں یوسف کہے ہزاراں کلیاں مٹی دے وچ رلیاں اللہ اکبر اللہ یوسف میرے بال تک نہ یوسف میرے بال نظر پاپ دے صحیح نہ تے جناب دے یوسف نظر چک کے دیوال نہیں ویکھ دے فرمایا بی بی نانا اسی نہیں ویکھنا تیرے بال اسی نہیں تیرے نال پیار پانا اسی نہیں تیرے نال دل وٹانا اسی نہیں تیرے نال یاریاں لانیاں کیوں اس واسطے کہ ساڈا یاری والا خانہ پر ہو چکیا ہے اسی کسے نو دل دے بیٹھے ہاں اسی کسے نال محبت پا بیٹھے آؤ ساڈا پیار کسے نال پہ گیا ہے تے جس نال پیار پیا ہے او دے بلوں آواز آئی گئے ہاں یوسف ارادہ کیے اللہ سونے ارادہ تے بچن دائیے اللہ سونے ارادہ تے موقع کھجان دائیے فرمایا میرا یوسف پھر دوڑا لاب دے اللہ دروازے بند نے فرمایا یاریاں ساڈے نال تے دروازے بند کا دے دوڑنا تیرا کم میں دروازے کھولنا ساڈا کام میں بڑیا بنایا موقع جوان نے ضائع کیتا بڑیا بنایا موقع لیکن حضرت یوسف نے موقع دا فائدہ اٹھایا ایتھے کوئی موقع خالی جان ہی نہیں دیں دے ایتھے جواناں نو کو موقع لبے صحیح برائی دا کوئی موقع خالی نہیں جان دیں دے اے کچھ مہینے پہلے دی فیس بک تے رپورٹ آئی ایک لڑکی ہے بیچاری جیدی عمر 11-12 سال ہے آسابی کمزوری ہے معذور ہے 11-12 سال دی معصوم بچی ہے او دے نال 4 نوجوان 6 ماہ تک زنا کر دے رہے او یارو اللہ جان دے مسلمان بننا تے بڑی اچھی گالے اسی تے جے انسان بھی نہیں بڑھے ساڑھے اندر تے جے انسانیت بھی پوری کوئی نہیں مسلمان تو بڑا اچھا درجہ ہے معذور بچی بیچاری آساب دے کمزور نے ہاتھ مڑے ہوئے نے پیر مڑے ہوئے نے مساں تر دیئے 6 ماہ تک بدکاری ہو دے نال
اللہ کو اکبر اللہ توجہ کرنا خضرات تیزی وقار غور کر دے جانا دراؤ اے میرا تیرا حال تے اج دے نوجوان دا حال ہے لیکن جڑے جناب میرے پیغمبر دے صحابہ جاں صحابہ میرے پیغمبر دے صحابہ اللہ کو یور صحابہ تے دلیر صحابہ وہ بھی تے نوجوان نہیں سن انہاں دے اندر جوانیاں نہیں سن جذبات نہیں سن سارا کچھ موجود سی لیکن میرے نبی دے تربیت یافتہ میرے پیغمبر دے صحابہ سن صدیق ویکھاں تے صداقت وچ کمال ہے صدیق دی صداقت دے کیا کہنے فاروق دی عدالت دے کیا کہنے عثمان غنی دی ثقافت دے کیا کہنے اللہ کو اکبر اللہ میں قربان جاواں میرے پیغمبر دے سارے صحابہ سارے جوان تے ساری بے مثل و بے مثال تے ساری اپنیاں جوانیاں دیاں حفاظتاں کرن والے او دے یار بھی بکھرے سن دلدار بھی بکھرے سن ابو بکر عمر حیدر عثمان بڑا سونا میرے کملی والے دا والو کو شان بڑا سونا اللہ کو اکبر اللہ توجہ کرنا ویکھو نبی پاک دا ایک صحابی ہے تے نام سیدنا حضرت مرثد بن نبی مرثد رضی اللہ تعالیٰ عنہ ایڈے کڑیل جوان نے ایڈے جناب مضبوط جوان نے جناب مرثد رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر نے ڈیوٹی لگا دیتی ہے فرمایا کافران دی جیل وچ جایا کر اتھوں مسلمان قیدی چھڑا کے رات دی طریقی اندر لے کے آیا کر حضرت مرثد جاندے نے کافران دی جیل اندرے دے اندر ٹپ دینے دیوار اندر جا کے پھر جناب کے قیدی اٹھا دینے اپنے کندیاں تے بٹھا دینے تے پھر انہوں چوک کے دیوار چڑھ دینے پھر دیوار نیچے اتر دینے پھر دوڑ لگا دینے جدو خطرہ ٹل جاندہ ہے تے پھر انہوں رستے تے پا دینے اندازہ کرو کڈا کڑیل جوان ہوئے گا کڈا شیور کا جوان ہوئے گا جڑا جوان ایک بندے نو اپنے کندیاں تے چک کے دیوار پیا چڑھ دائے پھر نیچے پہ اتر دائے پھر دوڑ پیا لگا دائے کڈا کڑیل جوان ہوئے گا اللہ اللہ میں قربان جاواں اتنا گبرو تے اتنا خوبصورت تے اتنا شیور کا جوان حضرت مرثد رضی اللہ تعالیٰ عنہ ایک دن بازار وچ رات دی طریقی دے اندر پھر رہنے موقع بنا رہنے اج میں کیویں قیدی چھڑا کے لے کے جانے 14ویں رات دی چاندنی بڑی پیاری پئی جلدی پئی نا ادھرو بازار وچ جناب گلی وچ جناب مرثد آئے ادھرو سامنے ایک خاتون آ گئی عورت آ گئی نا اس عورت دی نظر یکدم جناب مرثد دے چہرے تے پئی ہے تے کہندی یہ مرثد ہے فرمایا ہاں ہاں میں مرثد ہوں مینوں پہچانیا نہیں میں کون ہوں میں تیری معشوقہ اناک ہوں میں تیری محبوبہ اناک ہوں زمانہ جاہلیت میں کچھ تعلق تھا اس عورت کے ساتھ وے مرثد میں نو ویکھتے سینا میں تیری جانن والی تیری معشوقہ تیری محبوبہ آج موقع بن گیا ہے تے موقع بڑا چنگا ہے 14ویں رات دا چاند نمی نمی میٹھی میٹھی روشنی ہے میرا بستر تینوں اڈیکدا پیا ہے رات نو رنگین بنا لئیے شراباں دے چھلک دے جام تیرا انتظار پہ کر دینے رقص دی محفل تیرا انتظار پہ کر دیئے تو بھی اکیلا دے میں بھی اکیلا مرثد رات رنگین بنائیے اللہ اللہ تے سیدنا مرثد نے نظر چوکو کے بھی اس بی بی بانی بیکھیا ہلو کہہ دیئے مہرانا تو تے دیوانہ سے میرا تو تے پروانہ سے میرا تو تے میرے تجھے دو قربان کریا کردہ سے فرمایا تینو کنے کیا ہے میں دیوانہ نہیں تینو کنے کیا ہے میں پروانہ نہیں میں آج بھی دیوانہ ہوں میں آج بھی پروانہ ہوں میں آج بھی جیالہ ہوں فرق صرف اتنا ہے اگے میں تیرا دیوانہ سا اور میں کالی کملی والے دا دیوانہ ہاں تینو کنے آکھیا کسی سونے تو مرنا چھڑ دیتا ہے تینو کنے کیا کسی حسن والے دے مگر نہیں آج بھی ایک حسن والے دے مگراں ایک سونے دے مگراں لیکن فرق صرف اتنا ہے کہ وہ پوری کائنات وچ سونا ہے اللہ نظر چوکے ویکھیا ہی کوئی نہیں نظر تاپ پائی کوئی نہیں وہ دے چہرے وال
یارو کیسے نوجوان سن، انہاں دیاں زندگیاں کڈیاں پاک سن، انہاں دیاں خلوتاں کڈیاں پاک سن، انہاں دیاں علیحدگیاں کنیاں پاک سن۔ ہے کوئی تواڈے چ جوان جدا جدی جوانی پاک ہوئے، جدی خلوت پاک ہوئے، جدی رات پاک ہوئے، اور جناب جدا سینہ پاک ہوئے، جدا موبائل پاک ہوئے، وہ جدا موبائل ہی پاک ہوئے، کوئی جدا جوان اج پہاڑیاں بھی نہیں لبدا، تے وہ بھی نوجوان ہی سن نا، انہاں دے وچ جوانیاں نہیں سن، انہاں دے اندر احساسات نہیں سن، انہاں دے اندر جذبات نہیں سن، خواہشات نہیں سن، سب کچھ سی، لیکن انہاں سب کچھ کالی کملی والے دے حکم تو قربان کر چھڑے۔ آج اسی اسے نبی دا کلمہ پڑھنے اور حالت یہ ہے، اللہ جان دے گل کر لگیا زبان لڑکھڑام دیئے، لیکن میرے معاشرے دی تصویر ہے، میں تینوں نہ بخاواں تے کنوں بخاواں۔ آج جس معاشرے دے اندر ماں نہ زنا دی مثال موجود ہے، بیٹی نال زنا دی مثال موجود ہے، بہن نال زنا دی مثال موجود ہے، ساس نال زنا دی مثال موجود ہے، خالہ نال زنا دی مثال موجود ہے، اے معاشرہ جڑا معاشرہ کلمہ پڑھن والے ہیں، وہ معاشرہ جس معاشرے دے نبی پاک نو منن والے نے، تو ادھر ویکھ لو 14ویں رات دے وچ ایک عورت بلا رہی ہے، جاندا ہی کوئی نہیں، پرواہ ہی کوئی نہیں، وہ بلا رہی ہے، ترلے کر دیے۔ اگو فرماندے نے قد حال الاسلام بینی و بینک، بی بی گل سن لے میرے تیرے درمیان ایک دیوار حائل ہے، اس دیوار دا نام محمد رسول اللہ ہے۔ میں نہیں آج تیرے وال نظر پھر کے ویکھنا، بڑے ترلے مارے بی بی نے، لیکن مجال جے نوجوان نے نظر چوک کے اس عورت وال ویکھی آوے، ایویں نہیں سمندراں راہ دے دتے انہاں جواناں نو، ایویں نہیں دریاواں وچ انہاں گھوڑے دوڑا دتے، ایویں نہیں جنگلاں دے وچ جنگلاں دے درندیاں انہاں دیاں میزبانیاں کیتیاں، ایویں نہیں رب نے قرآن اندر 750 آیاتاں نازل کر دتیاں، ایویں نہیں کافر انہاں دے نام تو ڈریا کر دے سن، روڑا ایسی کو نہ اپنیاں جوانیاں سانبیاں بڑیاں سن، وہ جوان سن جنہاں نو جوان کیا جاندا ہے۔ اللہ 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 میں قربان جاواں، 14ویں رات دا چند چمکدا پیا ہے، جوان کڑی بلاندی پئی ہے، جاندا بولو جاندا نہیں، تے ادھر ایک اور ویکھ لے، ایک اور ویکھ لے، اللہ اللہ میں قربان جاواں۔ انہاں دا نام سیدنا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ، انہوں 14ویں رات دی چاننی دے اندر عورت نے بلایا تے نہیں گیا، تے ادھر ویکھ لے، اے جناب شادی بھی ہو گئی ہے، نکاح بھی ہو گیا ہے، رخصتی بھی ہو گئی ہے، تے بیگم گھر بھی آ گئی ہے، تے بستر تے بیٹھی ہے بیگم۔ اللہ اللہ، 1 دن 2 دن 4 دن 5 دن 8 دن 10 دن کئی دن گزر گئے نے شادی نو، تے جناب بلایا بہو نو بلایا، جناب سسر نے اپنے کول، نہیں میری یہ تیو راں میری گل سننا، کئی دن گزر گیا نے شادی نو، تو میری بیٹی ہے میری بہو ہے، تے میں تیرا باپ ہاں، میں سسر باپ ہی ہوندا ہے نا، تے میں باپ ہون دے ناتے تیرے کولوں پوچھنا چاہنا وا، میری یہ بیٹی ہے کوئی میرے ولوں تینوں تکلیف ہوئی ہوے تے دسنا، تیری ساس ولوں تینوں کوئی دکھ پہنچاوے تے دسنا، یا میرے بیٹے عبداللہ دے ولوں تینوں کوئی تکلیف، گل سنیا جے گل سنیا جے گل سنیا دے، جوانو ایڈی توجہ رکھیا جے جڑی توجہ فیس بک تے رکھ دیو، اللہ دا واسطہ ایڈی توجہ نال سنیا جے جڑی توجہ نال ٹک ٹاک ویکھ دیو، ہو سکدا ہے بدلن نہیں تیرے بدلن لئی نہیں گل ہی کافی ہو جائے، کوئی ضروری نہیں کہ 50 سال دیاں تقریراں بندے نو بدلن، بندہ بدلنا چاہے تے چند جملے بندے واسطے کافی ہوندے نے، بڑی توجہ دی ضرورت ہے نا۔ اللہ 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 میری یہ تیے دسنا میرے بلو یا میری بیوی بلو تا یا تیرے خامد بلو تینو کو دکھ ہویا کوئی تکلیف ہوئی تے بیان کر۔ اللہ اللہ گاتے کو جناب بہو نے کیا کیا، میرے ابا جان گل سنو نا، تسی پوچھ لیا ہے مینو اپنی تی آکھیا تے تسی میرے باپ نہ سسر نا، جے پوچھ لیا تے میں بیان کر لگیاں، ورنہ میں گل تے نہیں سی کرنی، نانا بیٹا کھول کے گل کر، گل کی گل بیان کرنا۔ انہیں آکھیا میرے سسر جی میرے ابو جی گل لے وے
پہلے دن تو لگ کے اج دے دن تک کئی دن گزر گئے نے تہاڈا بیٹا میرے بستر تے کدی آیا ہی کوئی نہیں ہے اج دے دن تک تہاڈا بیٹا میرے بستر تے کدی نہیں آیا ادھر بلا رہی ہے عورت نہیں جاندا شراباں دے چھلک تے جام بلاندے نہیں جاندا ادھر بستر تے دلہن پئی نہیں جاندا اے کیویں دے لوگ سن یار انہاں دے سینیاں چ دل نہیں سی یا انہاں دیاں اکھاں نہیں سن جہان رنگ و بو نہیں سن ویکھدے سارا کچھ موجود سی لیکن گل کی سی آ میں تینوں گل دساں اللہ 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 بڑا پریشان ہویا باپ گل سن کے اپنی بہو دی بیٹا تو تے مینوں پریشان کر کے رکھ دیتا ہے یہ کوئی نکی گل نہیں ہے تے بڑی بڑی گل ہے کئی دن گزر گئے نے تیرا خامد میرا بیٹا تیرے بستر تے نہیں آیا تے تیرے حق زوجیت تو نے ادا ہی نہیں کیتا اے پتر بڑی بڑی گل ہے نا ہن جاویں نا گل ساری بیان کر کے دس کے مینوں جا بیٹا ونی آکھیا ابا جی گھبرانا نہیں پریشان نہیں ہونا اے نہیں کہ تہاڈا بیٹا برائے ماذ اللہ نانا نعم الرجل عبداللہ بڑا چنگا بندہ ہے عبداللہ بڑا صالح تے بڑا باخلاق بندہ ہے بیٹا گل اخلاق دی نہیں گل تے تیرے اکے زوجیت دی ہے گل دس نہ گل کی ہے نوٹ کر لے گل میری جوانہ پلے نال بن کے لے جا گل میری جوانہ دل دیاں تختیاں تے لے کے لے جا گل میری پتہ نہیں پوری تقریر تینوں یاد رہے کہ نہ یاد رہے لیکن اس صحابی دے جملے اپنیاں دل دیاں تختیاں تے لکھ کے لے جا سن لے پیغام اس صحابی دا ایویں نہیں بیت المقدس سے گوڑے پہ برس دے ایویں نہیں جناب کشمیریاں تے ظلم پہ ہندے ایویں نہیں پیغمبر دے صحابہ نو کافر آکھیا جا رہا ایویں نہیں صحابہ دے امام دا انکار کیتا جا رہا ایویں نہیں صدیق دے بارے گلاں ہو رہیاں سائیاں نو پتہ ہے جنہ کچھ کرنا ہے وہ ستے پینے سائیاں نو پتہ ہے جنہ جوانہ دے ہتھاں وچ تلوار آنیاں چاہیدیاں سن انہاں خطاں دے وچ چھتراں تو وڈے موبائل آ گئے نے تاں دشمن جو دل چاہندا کردا پھردا ہے آ میں تینوں دساں تیرے بڑیاں دیاں داستاناں نعم الرجل عبداللہ بڑا بندہ چنگا ہے لیکن گل سلندر وے یصوم النہار و یقوم اللیل اے میرے سسر میرا خامد عبداللہ سارا دن روزہ رکھدا ہے تے ساری رات اللہ دی عبادت وچ گزار چھڑدا ہے سارا دن روزہ رکھدا ہے رات تو کمرے دے اندر داخل ہوندا ہے مصلی تے انج رب دے سامنے کھلو کے رون لگدا ہے کہ روندیاں صبح ہو جاندی ہے اونوں پتہ ہی نہیں لگدا کہ بستر تے کوئی عورت بھی میرا انتظار کر رہی ہے اودیاں رب نال انج لگیاں ودا تعلق رب نال انج جڑیا پیا ہے کہ بستر تے پئی دلہن انتظار کر دیا رات گزر جاندی ہے اونوں پتہ نہیں لگدا یہ کیسے جوان سر یہ کون تھے یہ وہی تھے جو زمانہ جن سے ڈرتا تھا یہ وہ تھے جن کا نام لے کر کافر ڈر جایا کرتا تھا یہ نوجوان سن جنہ دیاں رب نال ایڈیاں پکیاں یاریاں سن کہ زمین و آسمان دی ہر شے انہاں دا حیا کر دی تو جوانی تے قدم رکھنا تے نال دے کرو جناب تانے آن لگ جاندے نے کہ ساڈیاں بہو بیٹیاں نو گندے گندے اشارے کردا وہ محمد بن قاسم عرب سے نکلا تیرے ملتان تک آیا صرف ایک عورت کی عزت بچانے کے لیے وہ وہاں سے یہاں عورت کی عزت بچانے کے لیے آیا تیرے کو تیرے محلے دیاں کڑیاں دی عزت نہیں بچی جویں سارا کچھ دنیا تے ہے ہی زنا ہے جڑا کسی کڑی نال زنا کر لیندا سمجھدا میں پتہ نہیں کڈا بڑا پہاڑ ٹا لیا وہ چار یاراں چ بیٹھ کے دسدا ہے میں انج کر دیتا زندگی دا مقصد ہی رکشے دے مگر لگنا بنایا زندگی دا مقصد ہی ہے کہ چوکاں تے کھلو کے لوکاں دیاں دھیاں بہناں نوں چھیڑنا میں نے 10 تو کلمہ کادا پڑھیا مسلمان ہونا تے بڑی دور دی گل ہے تو تے انسان بھی نہیں بنیا حیوان ہے تو درندہ ہے تو جوان بڑے پھر دے
نعم الرجل عبداللہ، سارا دن روزے چ گزردا ہے، ساری رات اللہ دے سامنے عبادت کر دیا اللہ اللہ اللہ۔ والد محترم نے پکڑیا جناب اپنی جناب بہو نو نال لیا تے اللہ دے نبی دی عدالت اندر حاضر ہو گئے۔ محبوب گلاں ود گئیاں نے، اے سنو تے سید کولوں کی گلاں پئی کر دیے۔ جڑا ادا خامد ہے میرا بیٹا عبداللہ ہے نا، اونے دے حق زوجیت نو اج دے دن تک ادا تک نہیں کیتا۔ محبوبہ میں بڑا پریشان، ادھر اپنے صحابی نو بلاؤ نا۔ میرے نبی دے یار نو بلایا گیا۔ سنی جوانا سنی جوانا، اج دیاں گلاں چھڈنا دیویں، دل دیاں تختیاں تے لکھ کے لے جا۔ او سنے میرا نوجوان پیغام سن لے، جنہیں 14 فروری نو پھول تیار کر رکھے نے، جنہیں بدکاری دیاں تیاریاں کر رکھیاں نے، جنہیں کڑیاں نال ٹائم سیٹ کر رکھے نے۔ جے کلمہ پڑھنا ہے تے گل پلے نال بن کے لے جا، سارا کم برائیاں وچ نہیں پیا۔ ادھر ویکھ جنہ کچھ دنیا تے کیتا او کیویں دے لوگ سن۔ میرے پیغمبر دے کول جناب عبداللہ نو بلایا گیا ہے۔ کڈی وڈی گل کیتی ہے جناب عبداللہ نے، کڈی وڈی گل کیتی ہے جناب عبداللہ نے۔ میرے آقا فرماندے نے، اوے گل دس نا عبداللہ، ساری رات بسترے تے پئی ہوئی اپنی دلہن نو چھڑ کے تو نمازاں پڑھدا رہنا ہے۔ اِنَّ لِزَوْجِكَ عَلَيْكَ حَقٌّ وَإِنَّ لِعَيْنِكَ عَلَيْكَ حَقٌّ، تیری آنکھاں دا بھی تیرے تے حق ہے، تیری بیوی دا بھی تیرے تے حق ہے نا، وہ حق کیوں نہیں ادا کردا؟ سیدنا حضرت عبداللہ نے جواب دیتا، جواب ہلا کے رکھ دین والا ہے۔ حضرت عبداللہ فرماندے نے، محبوبہ مینوں پتہ ہے نا ساریاں گلاں دا، لیکن میں اللہ دی عبادت تاں کردا رہنا وا۔ اج میں جوان ہاں، میں سوچنا جوانی ویلے جنی عبادت کر لواں بڑھیا ہویا میرے کولوں نہیں کیتی جانی۔ میں تے جوانی دینا، ایام نو غنیمت جاننا۔ آج کسے جوان نو نماز دا آکھیو کہندے مولانا جوانی تے نماز دا کی تعلق ہے؟ جوانی تے مستانی ہوندی ہے، جوانی دا وقت ہے انجوائے کرن دا، بڈھے ہو کے نمازاں پڑھ لیں گے۔ او کملیا صبح قبرستان جا کے ویکھی تینوں کئی قبراں مل گیاں جواناں دیاں جنہاں آکھیا سی بڈھے ہو کے نمازاں پڑھا مرے پینے قبراں چ پینے، رب نے توفیق ہی نہیں دیتی اپنے در تے آن دی۔ ہماری سوچ یہ ہے کہ ہم جوانی کے وقت برائی کر لیں، آج وقت ہے جوانی کا۔ ان جوانوں کی سوچ یہ تھی جوانی ہے عبادت کر لئیے جنی ہوندی کہ نہ فرق ہی انہاں دا تے ساڈا۔ ہائے ہائے ہائے، ادھر بلا رہی ہے تے جناب پرواہ نہیں کردا، ادھر بسترے تے درہن پئیے پرواہ کوئی نہیں، ادھر ایک اور ویکھ لو، ایک اور ویکھ لو۔ اللہ اللہ میں قربان جاواں، شادی بھی ہو گئی، نکاح بھی ہو گیا، رخصتی بھی ہو گئی، زوجہ محترمہ بھی کرے آ گئی، شب زفاف بھی گزاری اپنی بیگم دے نال، تے صبح صبح اللہ پاک دے دین دے رستے جندر جہاد واسطے میدان مقتل وال نکل پئے، تے پچھوں رون دیاں باداں آئیاں، تے پیچھے مڑ کے ویکھیا نئی نویلی دلہن رو رہی ہے۔ فرمایا کرما والیے کیوں روندی پئی ہے؟ وہ کہندی ہے میں روواں تے کی کراں، میں نئی نویلی دلہن تے میرا جناب سر دا تاج میدان مقتل اندر جاندا پیا ہے۔ فرمایا گھبرانا اللہ والیے، جے میں بچ گیا تے واپس آ جاواں گا، تے جے میں شہید ہو گیا تے گھبرائی نہ، جنت وچ میں تیرا انتظار کراں گا، میں تیرا انتظار کراں گا جنت دے اندر۔ نکلیا اللہ دے رستے دے اندر، جام شہادت نوش کیتا، شہید ہو گیا۔ خبراں پہنچ گئیاں تیرا خامد جڑا شہید ہو گیا ہے، وڈی چادر دیاں بکڑاں مار کے میرے نبی دی صحابیاں نکل پئی نا، نبی کریم علیہ السلام دی خدمت اندر حاضر ہوئی۔ محبوب جڑا میرا خامد نا ہنڈلا، وہ اللہ دے رستے دے اندر اتنا جلدی نکلے آئے، اور جناب بیٹے ذوق تے شوق نہ نکلے آئے نا کہ غسل جنابت کرنا بھی یاد نہیں رہا۔ اللہ تے مینوں پتہ لگا شہید ہو گئے نے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا ذرا میرے صحابی دے لاشے دا پتہ کرو نا، میرے پیغمبر دے یار نکل پینے تے لاشا
لبدا نہیں پیا محبوبہ لاشے دا تے پتہ نہیں لگدا پیا فرمایا دوبارہ جاؤ نا پتہ کر کے آؤ نا میرے پیغمبر دے یار دوبارہ گئے تے واپس آئے محبوبہ لاشا تے مل گیا ہے پر گل بڑی عجیب ہے حنظلہ دے بطن دے وچوں پانی دے قطرات جو پیٹا بکدے نے جویں انہیں نہ کھا کے آیا ہوندا ہے میرے آقا فرماندے نے مینوں حنظلہ دے لاشے تے لے جاؤ نا اللہ دے محبوب پیغمبر چل کے جناب حنظلہ دے لاشے تے پہنچے وہاں صحابیاں میں تیری صحبت تو صدقے جاواں وہاں غازیاں وہاں مجاہداں میں تیری جہاد تو صدقے جاواں وہاں شہیداں میں تیری شہادت تو صدقے جاواں میرے پیغمبر قریب پہنچے نے تے چہرے تے نظر دوڑائیے تے میرے آقا فرماندے نے میرے صحابیوں اللہ پاک نے جناب حنظلہ نو فرشتے کھلا کے آپ غسل دلوا چھڑیا ہے آج کے بعد حنظلہ غسیل ملائکہ ہوگا یہ وہ شخص ہے جسے غسل بھی فرشتوں نے دیا ہے یہ کیویں دے نوجوان سن یار یہ کیسے لوگ سن کہ جنہ اللہ دی زمین تے مثالاں قائم کر دیتیاں جنہ جوانی دے اندر ایسے آثار چھوڑے جڑے قیامت دیاں کنداں تک مٹ نہیں سکدے تاں تے 1400-1500 سال گزر گئے نے پرانیاں اس دور دیاں نہ عمارتاں لبن نہ اس دور دی کوئی شے لبے لیکن اج بھی انہاں جواناں دے تذکرے انج روشن نے انج چمکدے نے جویں دن دے وقت سورج چمکدا ہے وجہ کی ہے وجہ اکو یہ کہ میرے پیغمبر دے پروانے بن کے جیے موحد بن کے جیے قرآن سنت دے پابند بن کے جیے ضرورت سمجھ دی ہے کہ آج بھی نوجوان اپنے اندر جرت پیدا کریں نہیں تے ٹک ٹاک تو تسی ہوڑتا ہی کی کھٹیا لبھا ویخلے نے بھی کی کھٹ لو گے اگے تسی کیڑی ترقی کر لو سوائے اخلاق دا بیڑا گرک کرن تو اور تسی کچھ نہیں کیتا تے نہ ہی آئندہ کچھ کرنا ہے یاد رکھو اللہ دی زمین تے اگر غلبہ آنا ہے تو انہاں نوجواناں دی ہمت نہ لانا ہے جڑے جوان میرے پیغمبر دے صحابہ دے نقش قدم تے چلن گے آؤ اپنی جوانیاں نو تھوڑا جا بدلو اپنے آپ نو قرآن و سنت دے پابند بڑھاؤ اللہ پاک دی بارگاہ دے اندر دعا ہے میں جو کچھ بیان کیتا اللہ عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین